हरदम सनाई जाना कुछ म्यून कर दुपहरस त्राये निंदर आराम सो गाड गई तीन मूसा वोतुस ओ नादान वही तो हमारी मंजिल मंजिल तिया मेल खुदा सुनिए बंद मूसा कली मुला ये वो वापस वापस नूर बोर तु शख्स नमूदार नूर बोर तु रोई कर इबादत करन साजि पाकि हजरत अल्लाह अति वो तुस परवरदिगार सुन नबी दनाय शख्सा मे छु ते सुइतन दोह जोरा गुजारिन दनाय मूसा चा गुजारा मे सि दोह जोरा मगर यम ब कामि छु सई करन तिमन पड़ी नि चता इसलिए चना इन वार मे सू पैगम्बर रोज पैगम्बर मे दिख पाद मूसा वा मैंने रब से वादा किया है दपन मूसा कली मुला पाक योर वो खिजर सलाम दन वह क्या कर पकुन फरमान पकान दन ए मूसा मगर मे पत पत पक यु मे सवाल करक यु मे क्वेश्चन करक यु मे वाद करक फरमान पकान नारन पकड़ पकड़ गई बुच दरियावस तरुण मगर अच ना ही जरूरत मूसा कली मुला खुद नाई खिजर सलाम खुद नाई यम दशव खद नाई दपा यमो गड़ पोस तो दिख नाई वलिस नाई वर रट रटा बो मूसा कली मुला पोस बनो क्या दलील क्या गई दपन खिजर सलामन अम नेक बंदन अम खुदा दोस्त तुल अलग मेन वलग पैगम्बरी पे मे त्र पाल मूसा वो नसा ना मे दाफी मे गई गलती वन कर बंद सवाल दिशा वाद दादन पकसा फरमान गई पकन पकन तो वैदान मैदान मे दोशव वशील मासूम बच गंदन क्या गंदान मासूम बच खशील बच फरमान खुद सुन बंदा गशतन वजत असा खूबसूरत बच यो तमस उठन गर्दन तुम अत गो नूसा से बर्दाश्त यह कर सब मगर अत दु जलाओ कर क्या बच कर हंग तो मंगल मन कतल यह कुछ इंसाब मूसा कली मोला वो शख्स ना ना उत बह कर बर्दाश्त मगर ये कर बर्दाश्त कह ये ना हक खुद वन ना हक कतल कर हराम ते कर हराम कम इसलिए तुझे इसका सजा मिलेगा ये वो मूसा नो पे दवाल पे कर सवाल जो मैं करता हूँ वो देखता जा बस मगर सवाल के दन शख्स मे गई गलती मे दी बुन वन सवाल करें के बुन वन से सवाल क्वेश्चन करें के अल्लाह अकबर ये हमिस पता दिन मूसास ये हमिस इलम दिन हमिस इलम ये हमिस दुत खुदायन दिन यमिस दुत अल्लाह अकबर दपन मूसा कली मुला छु पकन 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 वी जाए गामस मन दरवाजस कुरुक इन दस्तक हे नीरू सा नबर अच्छे दियो ना कैसा इन दुख हे नीरू ये कत गई मजन जाय फकीर जाय नीरू सा ये मेल वन कंसी के ये क्या दिमो ये क्या खेमो पानस तो क्या दिमो यम द्राय और दिल मलूल फरमा मूसा गो दिल मुबारक रान दोपन हता वो कर मेहमान नवाजी थी कह अत पकान तो अद गाम मन अक दीवार तैयार वस पेनस अमिस बुजर्गस पे नजर अम कोर दीवार क्या कर दीवार सुन सोद कर मूसा कर अत क्वेश्चन कह मगर मजबूर गो क्या मह दाई मह दु खान खुद कहें अमिश अंदर क्या पन्नस दिमागस मे फेटन ना कशिर पे हे यमो दिस ना जाए यमो दिस खान तो वो यम दीवार सोद
اما یہ اس چارہ بری آجو ہوں حسن نہ حق قتل گئے یہ جو دل بری یہ کرن الٹ یہ مس دل بری اس کرن تمس کرن یہ مس کرن یہ دیت نہ کر رہی اس تے جی شکارن یہ الٹ کام کرن فرمان اور بت موسی کلیم اللہ میں اس کرائے سوال مگر یہ مونے دل جائے یہ مونے چن جی یہ مونے چن جی چکر جو ہندی دی ور جی جس پیان پہوان اس تے اور پہوان اس کیا کرے چکت کرو جو دن موسی اس لیے چت میں ہی نہیں شر سے پن وائت حقیقت اصل موسا ٹیوسی نظر نائی پہ نظر مے نائی ہندس بٹھس پہ نظر نظر دنس کیا مطلب دنس اپار بٹس پہ بہت ظالم بادشاہ کیا ظالم بادشاہ سہ یم سی نو ناو وچان تمسی یمس بچارس یہ گزار پن بچن کھانا تو چاونا اتھ نائہ پہ امس تر مے پھٹ سی نائہ کرم زد دس یارا نائہ کرم زد پھٹ تر سی پہ کرس مرمت مے دپ بادشاہ یل نظر پی سہ دپ یت نائہ عب یہ پھٹم یہ خراب گم اس لیے تر سا یل مے دپ اتھ پہ بچہ ام سن بچن ہند روز موسا ٹھے نظر کت پہ نائہ پہ مے نظر اہندس عیالس موسا ٹھے نظر خدا نیک چھ نا وچن کیا نیک چھ نا وچن متقی چھ نا وچن پرہیزگار چھ نا وچن دپس ربا پروردگار دپس موسا ٹھے چھک نیک ٹھے چھک مے ست کلام کر ٹھے چھک مے ست گفتار کر ٹھے ہوں نیک کس چھ مگر ات کیا ونس فلانی جائے میل پستانی جائے میل فلانی انسان اتت گو موسا کلیم اللہ دپن نہ یہ میان کھت کس تام نیک سبحان موسا پیغمبری من اعلی کت کران کمس مگر تو ٹھانڈن نیکو کارن اے میانو جوانو میانو عزیزو تو جی دپن میانی خدائی میں آؤں پس جارن ہیں انہیں کو کارن ہیں ملاقات کو اس میں نصیب اس فرمان ہو ریل موسیٰ کلیم اللہ دراو اتی ونن اے شکتا اے موسیٰ پتی الکا باغ اس منزائی تیت وشتا خوبصورت غلام چکنن خوبصورت لڑک چکنن میں یہ من لڑک اس گردن وٹ اے موسیٰ اللہ نبی علیہ السلام ام سن مول تم ہو جو سی مومن تم ایسی تقوی ویل پرہیزگار متقی تقوی شار تم پنس بچس ست محبت کران تم پنس بچس ست آئی محبت یل یہ بچہ بوڑھ گھا یہ بنہا کافر یہ ڈال ہا تم مالس تو ماج تہد محبت یہ ہا غالب تم تراوان اسلام دین تی تراوان موسیٰ علی نبی علیہ السلام تم گھن کفرس کن مے سن یہ بچہ مارت مے سن یہ بچہ قتل کرت ہم بچے کفر کرن امس نظر اہندس مالس تمس نظر امس بچہ سندس فیوچرس کن تہ بڑت کیا بن یہ کمہ آئی بن یہ کمہ آئی گھ نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیر اگر ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہے زنجیر او میانو جوانو میانو عزیزو موسیٰ کلیم اللہ چھو بکن برون دھنو یہ کہیں بیا کتھا ٹھیک چھو لیکن ترے ہم کا دونتن سو دیوار ہے اسیو دکو رد کیا جا دھنو اے موسیٰ یہ مو جس لے جائے بہت سنتا چیزا سن لیکن یہ سی دیوار وش پہ من وولوس آت جائے اس تی من بچن ہوند خزان یہ من مول تی گزرے مدوس موج تی گزرے مدوس سو سی تی من ہوند خزان ایت دیوار استا مے دوپ اگر یہ وس پیو گام والن لگ پتہ یم ثنن یہ خزان کھت یتیمن ہند حق مکلی اتی اس لیے مے کور دیوار کھڑا یل تم بچ بلوغ یہ دس واتن بہ ون تمن مل چنو یہ درومت خزان تو تم کڑا اے موسیٰ
موسیٰ وہ تو واپس دو نا بس اب میں آپ کے ساتھ نہیں چل سکتا ہوں اے وقت کیوں میانو عزیزو میانو جوانو یہ کیا تھا ایمیس خضر علیہ السلام عطا اس خدا ین کرمد واللہ تیو سنو ہمیں موسیٰ کلیم اللہ ساتا کرمد تیل کرہان سوال تیل کرہان سوال کے میانی جوانا بغداد اس مزاو کو تباک یہو یاو گو ساک دبن ابن سقان دو بکرس تیوت سوالا تیمیس نیرنی میں سوال اس جواب کے ابن تیمی اندو بجکرا سوالا بجد مستنین سوالا جواب غوث عظم و تک دو نکھتا ناشتو ہن کلام یمن نظری یمچ بیاد بی سید پریت یمچ بیاد بی سید لبریز والا لیکن بویل تو دو گس تمیل غوث سنش بوش میں گوتا پیز میل تہنج دربا غوث عظم دو نکر سوال نکرس کوشچن من من میانی پیر سے کیا دبو دبن بہگت امی گرز میں دو بوچ میں گوتا فیض میلے میں کتا انایت میلے میں کتا دستگیری کری اللہ وقت کیوں میں نو جوانو یلی ولی سنیو دربار من گزک اتیز فیض حسل کرنی گزن اتیز رحمت حسل کرنی گزن اتیز معرفت حسل کرنی گزن کیا جی یم چیتیم ولی یمن و نبی پاک علیہ السلام دبن اتقو بھی فراست المومن اے مومنن ہی زون نظرم نشائز جو بچا ملمن میانی نبی جائز کیا وجہ دبن مومن کبھی اپنی نگاہ سے دیکھتا ہی نہیں ہے جب بھی دیکھتا ہے اللہ کے نور سے دیکھتا ہے اے میانو جوانو یل مومن چی اچھا یم چی نوری اچھن ذات پاک حضرت یم چی نوری پاک حضرت اللہ اچھن گویا رب سن نور چو ہر جائے موجود رب سن نور چو ہر شائع موجود رب سن نظر چھن لیمٹز من کہیں چھ ان لیمٹڈ میانی جوانا یہ میانی رب یہ تیت وچھن تمی آئی چھو نبر کہیں ہر جا یکساں وچھن دبن ولی چھی رب سن دی نور سید وچھن یلی نبی پاکن فرمو ولی چھ نور سید رب سن دی وچھن گو رب سن نبی سن ولی انی ہون وچھن تچھین وین میانی جوانا ایتیوت محدود نا حجرے پاک سی من محدود تربت اسمان زیوت محدود بلکہ تو چو گری آلو دیمن شائی جیلان اس میون شائی جیلان چی بغداد پڑ ونر اے میون مرید من کیا گچی بھسی حجر روزہ شائی جیلان سن مرید بیمار روزہ شائی جیلان سن مرید غمل مل روزہ شائی جیلان سن مرید غمت پریشنی مل میون جوانا کبھی نہیں ہو سکتا مگر یہ گیسنا مرید دی بانو شاہی جیلان سن یہ گزنا داغدار تی بنن شاہی جیلان سن یہ گزنا وفادار تی بنن شاہی جیلان سن کمی آئی تمی آئی دب نظر کر حالی حرانس ونم از شاہی جیلانس نظر کر حالی حرانس ونم از شاہی جیلانس نس خبر ہے دل پریشان اس ونم از شاہی جیلان خبر ہے دل پریشان اس ونم از شاہی جیلان اس ونم از شاہی ونم از شاہی تو شوہ کھوچن شاہی جیلانا سالو کرنے ونیوز تیل ونم از شاہی جیلا ونم از شاہی تیدیدن چوی یمیونی حال گمودا جو چوول متنال تیدیدن چوی یمیونی حال گمودا جو چوول متنال گمت چم خون امارس ونم از شاہی گم چم خون امارس ونم از شاہی ونم از شاہی ونم از شاہی قیامت چم میں اک اک سا میں چم در پیش سر
سخ تھالا قیامت چھم میں اک اکسا میں چھم در پیش سخ تھالا فسید اندر بطوفان اسمان نس فسید اندر بطوفان اسمان از شاہی نمان از شاہی تچینا دل جہنن راج ولی سری تکن محتاج تچینا دل جہنن راج ولی سری تکن محتاج جھکویت سر چھنا لینس ون ونم از شای ونم از شای سیا کر توت کردار میون عمل چم چس طالب چون سیا کردار میون مگر چس ناب طالب چون ستر کری زم میں اریان سمن ستر کری زم میں اریان ونم از شاہی ونم از شاہی نظر رحمت سید تراوک جمال دید گر ہاوک نظر رحمت سید تراوک جمال دید گر ہاوک فلن از گل گلستان سونم از شاہ فلن از گل نمنم از شای تو میانو جوانو میانو عزیزو پروردگار عالمین ان گر بیان دو منیدین سراد ال اشز من خدای اس پک نام کت پیڑ سیزی ویت پیڑ میز من مولاد سو سیز ویت کمن ہی قرآن ان گر بیان دو بن ان ام اللہ من النبیین گوڑنیت کمن ہی نبی باگ سن یعنی وقت اگر رڈن چیتے رڈ جناب محمد تیون قرآن دو بن لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنہ اے لوگو اگر تمہیں دنیا میں طریقہ پکڑنا ہے تو مصطفیٰ کا طریقہ لے لو دائیں بائیں تجھے جاننے کی ضرورت نہیں ہے میں ممیانی خدای کیا دو بن یہی وقت چون سے رات تال یہی وات چو سے از وات یہی وات چو صدیقین انہیں وات یہی وات چو مینز پیر سن وات یہی وات چو دزگیر سن وات یہی وات چو شاہی جیلان سن وات یل شاہی جیلان چنیرن عبادت کرن زیت باقی حضرت اللہ اکبر یل عبادت کرن کرن گو ابر مز گئے آواز شاہی جیلان اے عبدالقادر بس میں کر یہ سی عبادت دن سکوز باگو دن بوچو سی خدا ایم پر لا حول ولا قوة الا باللہ نظر ترون جناب محمد الرسول اللہ اسکل شاہی جیلان یل واز اس فرماون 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 واز گتن دبن یل نبی پاکن یوند حدیث اس بیان کرن یو اسن روی انانات من کے یو اسن دبن فرمو ابو حریران یو اسن یونن کے شاہی جیلان سکیزن روی ونن سکیزن روایت کرن کنشنش دوپر روایت ان کو ضرورت ہے جو نبی کو نہیں جانتے ہوں جو نبی سے کلام نہیں کرتے ہیں دبل شاہی جیلان حدیث اس کوٹ کرن حدیث اس ونن حدیث اس فرماون پت اس تراون نظر پت کن نبی پاکس کن میانی نبی چھو اس فرمومت
میانی محبوب یہ فرمومت دپن درے کس کت کرن شاہی جیلان جناب محمد رسول اللہ دپن فرمومت چھ جناب رسول خدا اتس نروی سن ضرورت آسن مل من میانی شاہی جیلان کیا دپن مے چھ نام مہر ترومس رسول خدا مے چھ نام مہر ترومس جناب پیغمبر آخر زمان مے چھ نام ونیس تام بیان کرن غلام نبی صاحب دپن ست لٹ ترونس لاب دہن زبان مبارک دہانی مبارکس من دن میانی گوبرا نیرو گسس کی بڑھا پر جواز یل واز پرنی گو شاہی جیلان دپن اٹو ٹائم آئی ستت ساس لکھ واز بوزن ستت ساس قلم تو کاغذ یت بڑ بڑ عالم تو مفسر دان آئی پنسان ورین من مکلائی ساری علوم تائی کریت شاہی جیلان پنسانی ورین من میانی جوانا سور اس میون شاہی جیلان ماجی ترو مدرست دبن پرنیر قرآن تی پرتا میانی شاہی جیلانا قرآن تی پرتا عبدالقادر جیلانی سبا قرآن پرتا میانی پیرا فرماون ماجون مونن تو گو دبن تسلیحہ کرو ماج تو ام سن تی مانو ام سن اس فرمانس بیٹھ کرو عمل استاد دن پر سعود باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم غوثی پاک گو پرن اعوذ باللہ بسم اللہ الف لام تمیم ذالک الکتاب پت لجن دویم پت تریم پت چوریم پت پونچم پت شیم پت ستیم پت اوٹیم پرن پرن گو شاہی جیلان اردہ سپار قرآن جی قصور اللہ نانو جوانو اردہ سپار قرآن پر شاہی جیلان استاد گوہر دنائی شاہی جیلان میں منتی کچھ تیلی میں شمد ای شاہی جیلان میں منتی قرآن کمی چنونک یہ تجوید کمی چنونک یہ قرآن کمی چنونک یہ تلفز کمی چنونک دنائی میں نی استاد بکیامان میں موجز اردان سپارن ہل حدیل بہت سستان جو شکن مبارگل من سوس نبرکن پرن قرآن بہت سوس اندر پرن قرآن شاہی جیلان بنو تو رہی خدا ین ولی شاہی جیلان کر تو رہی پاک پروردگار شاہی جیلان سو موج دبن والا دبن بچس بکن کلیو کن اور چھم آواز گسن السلام علیکم یا شاہی جیلان السلام علیکم یا عبدالقادر السلام علیکم یا شاہی بغداد دبن کنین منز گسن سلام چرند پرند گرن سلام حدا کن پھل دام کرن سرو شاہی جیلان مل من میانی خدا یہ کیا وجہ دبن خدا کی قسم خدا کی قسم واللہ غوث العظم درمیان اولیاء چھو محمد درمیان انبیاء اے غوثی اعظم چھی ولیان یوں سردار غوثی اعظم نہ کر آلو دبن قدمی آدھی على ركبة كل ولي الله دبر ميول قدماتو تمام ولين هيزن كردن بلا حاج اجمير ان ذكر دنا بير ميانو بالا گئی بلاي بير ميانو بهمندي زوبن چون تا سري مبارك بل چون تا گردن يوت بل حاج اجمير يا چي منن چون قدم مينس کلاس بل دت چشمان مبارك بل یل خاج اجمیری تی اعلان کری یل شاہی جیلان سنجن قدمن کن گیس یل شاہی جیلان سنجن دربارس کن گیس مدم ای میانی پیر ای خاج اجمیری کیا جی کا وجہ دلیل کیا راز کیا دبن چچے نا پدا مین شاہی جیلان نا فرمو والا مدم اس کیا فرمو دبن والا القیت سر فوق نار والا القیت سر فوق نار ولا القيت سر ولا القيت سر مین شاہی جیلان فرمو دبن اگر حقن سرب کاتراو نارس تراو بل من میانی پیر دلیل کیا گس نارس میانی پیر دلیل کیا گس نارس خود دراو حضرت موسیٰ علی نبینا علیہ السلام تیمی ہو دریاوس پنن آست دریاوس گئی مزز گئی دریاوس زہس واللہ مزز گئی دریاوس زہس بل من میانی خدا یہ کیا دبن یہ چھنا موسیٰ کلیم اللہ امی چھنا آس عطا کرمو ذات پاک حضرتی
اللہ جل شانہ ہون مس یہ گو موسیٰ کلیم اللہ یہ اعلیٰ میانہ خدائے یہ مرتب وول میانہ خدائے یہ منصب وول میانہ رب مگر مین شاہی جیلانن کور اعلان دپن والا القیت سری فی بحار ولا القیت سری فی بحار لسار کل گورا فی الزبال لسار کل گورا فی الزبال شای جلون فرمام دفن اگر پنون سیر بطراو دریا دفن اگر پنون سر بتراو دریاوس اگر پنون راز بتراو دریاوس اگر پنون آسن بتراو دریاوس من میون پیر بالا گئی بلائی گچ کیا دریاوس دبن سوری دریاوا گچ خش سارے اچ کمال میں نے شاہی جیلانس تشیا پائی چا کچھ چھیا گو تس کا سنیو مقزا تکمی چکالو کرن تشیا پائی شاہی جیلانن کیا فرمو دب نئی دریاو آگے کتھا حضرت ابراہیم درو خدایان کات نارس من دب نس یا نار ایک گسٹ ٹھنڈ میں اس کو مس خدر خدایا دب ن حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ علی نبینا علیہ الصلوۃ والسلام سین خاطر دبن حضرت موسی حضرت ابراہیم علی نبینا علیہ السلام سے لیے حکم او از طرف ذات ذوالجلال حضرت اللہ یل اور واپس راو نارس کیا بنو نارس کیا بنو مگر میں پیرن کیا دو والا ال قیت سری فوق نارن والا ال قیت سری فوق لخمیدت وانتکت من سر حالی لخمیدت وانتکت من سر حالی تو بن حتا خدا ویرن و نارس سگس تھنڈ کمیس خدر ابراہیم علیہ نبی علیہ السلام و سلام سگو حکم ذات پاکی حضرت نار کیا بنیو گلزار نارس گئی خوشی نارن دو نسا ونچھن میں کام زالن کے انہوں پیر تے کیا بنو دبن سوال خدایان یت بن شیخ عبد القادر نمس کیا سے بنو دبن اگر پنن راز تراو نار اگر پنن راز تراو پنن راز من نارس بن اس پیر پت دبن نار ہے گچ اتی ٹھانڈ نار گچ اتی ٹھانڈ وین زال نار مینس مریدس مگر گس نہ مرید یہ گس نہ آسن تی مرید یہ گس نہ تگن نیائی لاگن پیرس سے ونو دیت بڑ آتا جو ٹویو دبن ہدا ویس چو گوزی پاکا نین مرید میں تو کیتھو کمی کاری گوزی پاکا دبن ای میانی مرید تکا ترس چو کھوچن تکمی چو کھوچن تیچھے نا پائی تیچھے نا پتھ چکم سن چکم سن چھت آلو دیت مت بسے ونن شاہی جیلان چی سوالی امیش چی خدایان تی عطا کرمو ین کنسی ولیس عطا کر پروردگاری عالمینن شیخ عبدالقادر جیلانی ستت ساس لکچ واز بوزن کمیس توجہ کو کن چوک عبدالقادر جیلانی سبس مریدن از تیمن تیمن چو توجہ کمیس کن عبدالقادر جیلانی سبس کن دبن گانٹ آئی کیا آئی پیش کنیز آئی گانٹ ایچ ناچن یمن گو توجہ کو کن شیخ عبدالقادر جیلانی شکایتی باز فرماما ممبری شریف اس پر ستت ساس لکچ بنوٹ کن سجی سجی جناز اکیس اکیس باز اس من نیاران یہ نیاران کت کی باز کیا اس پر دبا یہ میں آئی گوڑنک سفق شخص اس بوزن تیمی آئی اس پچ میں شخص پچ میں سفق سفق شخص بوزن یہ اس نین کرامات شیخ عبدالقادر جیلانی سوئی مائک آسنا یہ لاؤڈ سپیکر کا دیو یہ مکسر تے پکسر کا جو تیل کیا ہو تیل اس شاہی جیلان سن نظر تیل اس شاہی جیلان سن آسن تیل اس شاہی جیلان سن بجر تیل اس شاہی جیلان سن تھزر ملون مولا کنائیوس دپن یہ میں آئی شاہی جیلان اس واز پرن یہ میں آئی گوڑنک سپک شخص اس واز بوزن پتیل انجمیس نفر ستن ساسن انجمیس نفر ست بوزن تیمزد ونن شاہی جیلان کیا پور سوچو اس بوزن
سوس بوزن تمہس اس مشد آن گوت دس ٹھیک بوزو دس شاہی جیلان سند کلام امی آئی رب اس یہ آواز میان کن تام تات اللہ اکبر فرمان شاہی جیلان آج فرمان اتھی تج نظر دن میان سامعین ڈول کیا ڈول توجہ یہ آگر چھس نا جناب محمد یل صحابہ واز بوزن دپن اگر جانور اور یہن پتہ بیہن تمن صحابن ہندین کلن پہ تمن باسے جانور آو کر یہ تمن خبر لگان امی آئی سما کر جناب رسول کریمن ہند کیا واز یہ بوزن شیخ عبد القادر جیلانی صوبن واز دپن ان باسو گزارا معمولی ہمو لوگ توجہ کمس کن کر گاٹ کن ولہ یل ہمو گاٹ کن توجہ کر شاہی جیلان تج پن نظر یہ وڑوین گاٹ وڑن وڑن نہ پورنس کی نہ کورنس کی نظر کر شاہی جیلان وڑوین گاٹ گئی زہس زیس گئی اللہ یل زیس گئی وڑوین گاٹ اخ پیو دچن بیاک پیو کھوور یل خطاب مکلو شاہی جیلانن کرت ممبر پیڑ ود وار ہو ہس اونن یرا لوون یہ ہس اونن یرا لوون دنس کوم بیز ان لا گسا وٹ آئند کرزن یس بیاد بی شاہی جیلان سند واز اس یہ کو سا کر میان جوانا یہ کمی سچ یہ طاقت میان عزیزا دمت طاقت پروردگار شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ القیت سری فوق نار والا القیت سری فوق نار خمیدات وانتفت من سر حالی پت کیا فرمون دبن والا القیت تو سری فی جبال والا القیت سری فی قرآن فرمو قرآن فرمو دبن لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله رب دبن اگر بھی قرآن کا من بیٹھ نازل کرن پہاڑ کیا گھن ریز ریز پہاڑن بنا سیکھ مگر شیخ عبد القادر فرمان دپن مون امی آئی من میانی پیر مے دب قرآن اعلیٰ کتاب قرآن منصب واجن کتاب قرآن خدا پن تھزر تو بجر دیتمت سو اعلیٰ یہ ممکن مگر پیر ٹھیک کیا ون مین پیرن دب دپن قرآن اعلیٰ توت کت واتو مگر بس ون مطلب القیت سری فی جبال دپن اگر پن سر بہ تر کمن پہ قرآن بلکہ کیا سر پن اسرار پن راز تراو کمن پہ پہاڑن پہ پیرا کیا پیر کرن بیان دبن دکت وقت فت بین الرمالی دبن ات پہاڑ اس بدن ریز ریز سختی یخ نہ کوئی نہیں یہ بن یہ بن پہاڑ یم کمی آسن یم کمی انگل کی آسن کنی یود کون آسن پیر دپن اگر پن سرب باو یمن پہاڑن یم تیاغت سن ریز ریز یم تی روزن پنیز حرکت اسما بلکہ فرمون ولو القیت سری فوق میتن دپن اگر پن سرب کمن باو میتن شیخ عبد القادر جیلانی صاحب چھ بچپن اسما لکڑ بچ فرمان امس بڑ بب تمس عبد اللہ سامع رحمت اللہ علیہ ناو یہ بڑ بب جناب حضرت رسول کریم یہ صاحب کرامات کیا ہو یعنی اس نین کرامات ہاون اکس خاتون پیو ات بچ بیمار امس یہ اخ بچ فرمان یہ گئی دون دورن ام دب اما ون کس کرس ٹھیک دپن ام دب ون شیخ عبد القادر سنس اللہ اکبر یہ دون دورن گھر درائی ام لوگ شیخ عبد القادر جیلانی سنس بڑ بابس کن دون یہ دوان دوان امس یہ اخ بچ امس پت سہا کھا یہ وت پکان بچن کور وتہ انتقال بچ گزرو وجے یہ اور دوان دوان یہ عبد القادر صاحب بڑ بابس حضرت بچ گزرو یہ بیمار مجھ یہ سہار میان پیر بہ زن کر ومس گھ کیا کر دن خاتون وی کیا چک ویسن دن پیرو اولاد گھسم زندہ گھسم
اولادس گوزم زند گسن اور درو شیخ عبد القادر صاحبن بڑ ببن بون کن نظر مراقبس کن یل مراقبس کن نظر تروون اج اولاوی محفوظ برونٹ کین دبنس اے عبد القادر صاحبن بڑ بب امس خاتون دب چون اولادس یتوی کالس دنیا اسمن ون چین امس مس پس گس کر صبر ہم تول پنن سری مبارک تھوت مخاطب گو امس خاتون دبن اے خاتون نیر کر صبر ببر امس چین ون مس پس کی گسین नजर त्रवन माजे दनन मोजी से क्या जवादा ऐ खातून से क्या जवादा दबनस ऐ गबरो मैची कोई निशगाश जो है आयु परवरदिगारन मैं ना छी पैत किन का सहारे ना छु मोल ना छ मोज ना छु बोइत ना छु मका मैनी पीर मैनी शाही जिलान मन गायस चैन बड़ बबस एम दो ना मनी छई से मस ये गसी न जिंदगी वंचस तमे वादा शाही जिलान न मुच एमिस खातून यु वादन एमिस आव आर्त इंसाफ दबन ऐ मैनी खुदाय ऐ मैनी रब याई बड़ आशत میز دربار از من میانی خدای دبن من گو پر ادمن خاتون زیاون میون بچو چو گزروم تلبی میز توری خرک تود یه چی سندای اور وسز خاتون دمن زگیو می مزا کرن بڑی بابن چاینه من اندر یه چی گزروم ام چی انتقال کور میز باشو دل قادر جیلانی بچ دبن شاید چو مزا کرن یو تو سب دل قادر دنن موجی قسم به خدا عبد القادر چین مزا کرن دپمای خرک تولس تھود دپنیل خرکی مبارک تھود تولنس اج وچن بچ مودای گڑ پن ماج رویس اللہ دپن بغداد اس گیلانس من گئی کر دپ عبد القادر جیلان نا کر محمد بچ زند والله دپن اج گئی شہرت یم آی یہ کات بوز عبد القادر صاحبن بڑ ببن دپ نمس کیا رو یہ ول نکڑ بچ چم لاجا لگی بڑے کرامات ہاونی تیم تی تیم کرامات یمن اشتی ہیت چھ ہگن امس کیا رو امس کیا بنو دپن عبد القادر جیلانی صاحبن بڑ ببن تول پنن اس یہ لایو عبد القادر جیلانی سب عبد القادر جیلانی سب باشو بڑ بابس کا شرارت وندیم چوب شاید بچ چھنا لکڑ چھنا عبد القادر جیلانی سب سیل بڑ باب لایو دپن یوس دپن بڑ باب او عبد القادر اتی ٹھہر اتی کر خراب اٹھریو نو چ چلن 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 وقت اکس مگر مر گزار اسم اتی دچن کرخ مر گزار والن دپن خو مگ پر والو ون چھ واشنگ تھی نا چھ بڑ باب زارن پت یادیم زہر چوب تلا تھود وٹھو मर्द गए शेख अब्दुल कादिर जिलानी दपन पथ कि बड़ बबस नजर दिन मानु घबरा मे मानु घबरा मे सरख बचपनस मज शेख अब्दुल कादिर जिलानी सब ये थोद मकाम हावा ती कोरन बयान दमन चना छे पता चकम सुंदा मन छोत रोट वलव अलकैत सिरी फौक मैतिन दमन अगर हपनन राज त्राव कमन पे मैतन मनस पीर पत क्या होनो दब लकाम बि कुदरत अल मौला तआली हदा इमा गसल खरा इमा गसल बेदा इमा गसल होशार इमान नेरल कब्र मज देवर रब सिंधी ये क्या था अदा करम जाके पाकी हजरत अल्लाह जल्ल शान पीर बे क्या फरमाओ दपन यह के कथा ये गई कथा नोन पीर करन बयान दपन वा मा मिन हाशूर औ दुहूर यली वरी छी वन यली शेख अब्दुल कादिर जिलानी फरमावा दपा ये वरी रेवा पीर से क्या ची कर दुम रुवत दपा मे हालात बयान कर हालात
یہ وری چھ میں پتم یا گژھن وول حالات کیا کران بیان کران یہ چھ میں خبر دیوان بیس من مروا و تخبرنی بما یاتی و یجری و تعلمنی فاقصر عن جدالی دبنی مس چھ میں خبر دیوان یہ وری اس کیا چھ کرن اس کیا چھ کرن بی کیا گزرو پات کن ہا گویا شیخ عبد القادر جیلانی صاحب دبا یہ وری چھ گڈ میں نش یہ وری چھ گڈ کرونا آو یہ شیخ عبد القادر صاحب اس پتھوی کرونا وری چھ اللہ علی بولیے نہیں جو سارنی حالن خبر ایمن دادن دخن چھ دوا ایتی بے چھن ات کنجا یلا وقت کی میانی عزیز رب چھ دبا یمے بنائی مے وسیل دار اخر کام کی ہے یمے بنائیم یمے کائنات سوزم اخر ونس تے بس پیر اچھی بے حال سنن حالن کن کر اس چھ پتہ تراو پتھ کن نظر پانچ ہتھ وری نس تراو ہاتھ وری پتھ کن نظر تراو پنچہ وری پتھ کن نظر سن جد اجداد ونکن تہ دپان یل رود اس پیوان کی پتہ اس کھسان مخدوم صوب نا سر بزرگ تہ دپان اکہ خاطر شہادت زٕ شہادت کافی یت وی یہ شہادت آسن تو تک کیا ضرورت دپان پتہ اس کھسان مخدوم صوب پتہ اس کران تک زار پار کمس خدا صبا یہ ہارون رشید ہارون رشید علیہ رحمۃ دپان تہندس دورس من آئی شخصہ دپوس حضرت رود چھ پیوان دعا کر ہارون رشید وہ دپ آ ٹھیک دعا کریو فرمان یم درائے ام شہر من نبر یم کھت جنگل کت کھت تت کورک توبہ استغفار مگر رود اس پیوان اکہ لٹ تہ کھت دوم لٹ تہ کھت تریم لٹ تہ کھت یل تریم لٹ کھت دپان ام جنگل من درا بزرگا اخ نبر ام سی وچھ چور خوبصورت خاتون ور خوبصورت خاتون وچ گمس یہ بزرگ وت یمن دنک یوت کیا کرنے آئے ہو دس اچھا توبہ کرنے ربس منگنے دس یت پہ تہ آئو تت چھ خدا کی تت چھ خدا کیت کھت و جنگل دس حضرت اس دب خبر یہ روز بہتر یہ کم مخصوص جائے اتی گھس بہتر دنک اچھا ٹھیک یم آئے اور واپس رودا چھ پہ یمو ون ہارون رشید صبح حضرت آز کھت جنگل تت درا خوبصورت جوانہ اخ خوش شکیل تمس وچ خوبصورت خاتون ثور تم دب یوت کیا کرنے آئے اس وجہ سے دعا کرنے اس چھن رود پیوان محلس گامس علاقس کے شہرس کے سن جانور مود بچ مود اس تے مود اس تے دبس کیا کھمو چمو کرو کیا ہارون رشید وتی من دنک میں سمکھے می چھ تمس سم کن تو ملون فرما ہارون رشید گو مل بزرگس امس سی ملاقات کرن دن حضرت سانی بابت کرتو دعا سانی بابت کریو دعا فرما ون نیل ہارون رشید مونی اور وہ تسی بزرگ دبن آیا گویا سچک یہ ون سہ کر سانی بابت توبہ استغفار دن حضرت یہ تی بہتر زنیو فرما مات وہ تس بزرگ دن یہ بہ منو تی کروا بوس آتی کیا زن گو دبن کریو سا گول بنو یمو گول اتی کرن توبہ ام بزرگن دبن یہ تی توبہ کرن اتی لوگ ام ودن ام تروی دست مبارک بون کن یوت عرش مجید پیڑھ وت رحمت با اوتام کیا اس منگن پانے ون کے مسات منگنو بزرگ زال ون کیا درو خدا ہیں رحمت بارا اند پ یوترو رحمت بارا یمن کو یہ بزرگ دی مشت یم وت درائی یم گئی خدا کی قسم پنن پنن گرن یم گئی پنن پنن بیوتن من والله دپن ہارو رشید ال گھر ووت ہمس پن نظر ہمس گو خیال بزرگ وچک رب عبادت بزرگ سجدہ ترویت ودا پردگار سن بارگاہ کن دپن ہارون رشیدن کرے سالو یمو خاتون ونس نا نا ون نہ کی دپوس کیاز دپک ترے دوہ تی گزرن یہ تل وے پنن سر مبارک ترن دوہن تھدئی توت کر شکر ذات پائے کی حضرت یم چی تمے ولذین یبیتون لربہم سجدا وقیاما یم چی پنی رات گزارن
روز خوش اے میانی مریدہ ماگس غمگین او میانی غری مریدہ ماگس غمگین کیا ماگس غمگین ماگس بے با سکر خوشی سگیو گیت کیا نو ناو چی تمام ولین منز بلند بالا میون ناو چی تمام ولین من بلند بالا یتو یود کی دم نے مریدی لا تخف اللہ ربی اے میون مریدا مساخو مریدی لا تخف اللہ ربی دب نے میون چی ذات با کے حضرت اللہ رب میون چی خدا میون چی ذات زل جلال توا کرا شیخ عبد القادر میون چھ خدا پتہ کیا انہیں اتانی رفعت نلتو منالی دب میں چھ خدا ان کرمت عطا میں چھ ربن کرمن مت مرتبہ عطا میں چھ ربن تدت مجھ ان تم کوش ولی اس کرے عطا سچا چھ سی بلا جدا او سی پاک سندھ دربار اسما سوال بلا خا بوش شاہی جیلان سن مری تشین کھوسنی ضرورت تشین ڈرنی ضرورت تشین مرنی ضرورت تم اسما مرن اشرف علی تھانوی سومن لو دونیل سو ترو کابری ما دبوس یا من سمان ربی دنس نکات چوب پرسن باسو چوز گاوسی پاکن یون دوب دوب مذہبا وزہبا یہ غوثی پاکن ہند مرید ون دس خدا صبا و کیا کرو دن کھولو سا چنتک طرف در نیون سا ون نسا ضرورت زیادہ پرسگار کر کیا غلط تربیت امس غلط صحبت امس غلط خیالات کیا یہ مرید یہ طالب شیخ عبد القادر تمی ون شیخ عبد القادر جیلانی صاحب دن مریدی لا تخف اے میان مرید ما گس گمگی اللہ ربی میون رب چی ذات پاک حضرت ہم یس کور تم تی عطا ین تم کوسی کور میون میانی میانی پیر کیا کرنے عطا دبن بلاد اللہ ملکی تحت حکمی دبن یم خداین کائنات چ بنومس یچ میانی حکم یچ خداین می کرمت عطا یچ رب می کرمت عطا یہ حکومت یہ خدایان چی ملک کرمن می عطا من من میانی پیر کمی آئی دب نظر تو الہ بلاد اللہ جمعان باسا چوسن یہ کائنات تمی آئی وچھن باسا چوسن یہ دنیا تمی آئی وچھن شیخ عبدالقادر جیلانی فرماون بخر دلتن علی حکم اتصالی دبنا یت پڑن اک انسان منز اتس رائی دان چھو یلی سکدان اتس کدان سن یہ کیا باس اخرت صاحب عبد القادر جیلانی بروان مے اس چ کائنات باسن سکدانس برابر مے چ کائنات باسن سکدانس برابر رائی دانس برابر منس پیرا کیا ج دبری چھم ادا کرم ذات پاک حضرت اچ بنیادس پر ون مے شیخ عبد القادر جیلانی صاحبن دبن اگر مرید گچھ مغرب اس من پی ستر مشرق اس من کر ستر مگر آسن گچھ مے پیر آج دعوت کرم سال تھوک نفر ٹور اندر کن کرائے پہ ول تل وانگن کر تمہن مین پہ ٹھیلس کن نظر مین پہ چندس کن نظر دیم کیا ور کتس اندر نبر اگر نبر کن تو پھرنس ٹھیک پہ اگر اندری
चीज जाए गए आखा पीर सब दोनस हजरत योस केवन एम जो हम इस्ती दितुन अड़ाना हम इस्ती दितुन अड़ाना हम इस्ती बो हम इस्ती हो आई तो तुम्हें पुन खास मुरीदा आई तुझे माज लिश मुमुली दितुन हम मुरीदा ये को हरा तुम्हें अमा हम जो तुम बड़ बड़ लांग में दितुन ये ओड क्यों हम इस क्या गैस में हम पीरन कर रहा है ये वो तो उस पीर सब दिलों दोबरा चमक इसने दिलास में ये ख्याल यह तुम जो ये पीस हलाल है जिस पे चाहिए हो कुन मुगत सके योस नजर योस वक्त की म्यानी अजीज योस मारिफत योस रूहानियत ये चीज मकलियो आत करो छुट्टी बार बार छी दिलों में नियारा मगर न आदमी जाए कि प्रति अहमर इशू परा अच्छो वारिया फैसला खुदा की कसम कसीदे गौसिया इशू परा अच्छो वारिया फैसला अच्छो वारिया मारिया वारिया रूहानियत खुदा की कसम अल्लाह یعنی اشو تمام دادن چی شفا اد بدن اد بلن نہ دیت بوسے ون والله دیت تی گتن ختم بیمار تی گتن ختم یل چ رجوع کر ولی خدا ین یل چ یون محبت پنس دلس من حقیقی محبت بساوا اگو زبن سے من بیا گو نہ پز پڑ بساو شیخ عبد القادر جیلانی کدی دلس انر یچ چ کرن عہد پیمان ایم چن بچپن اس مزا ابز ون موت ایم چن بچپن اس مزا واد خلیفہ करमत एम चुन जा बचपनस मन तिमन डाकवन के अपुज मनमत यम एम सुन माल ते लूटने आय वल्ला एम इज दबुक दलील वजा दमक मैच माज करमत नसीहत गबरा पोज मन जे अस बुजुयो अत पर वत्र गहराई सान अत चाइन अंदर अत कलामस के अमा तालीम क्या औसत कलामस मन अमा नसर क्या औसत कलामस मन अमा अस खद्र क्या नसीहत औसत कलामस मन के रोटोस ने के अस दो पता गौस पागन बनो बचपन से मन सच्ची डाकू अब्दाल नमस्कार میں سوئی تو پاس سنو چے اج کوئی فری منن از اللہ اکبر مسلمان نش پنا نبی پاک علیہ السلام اس کافر انن تیمس انن مال پتہ اس کرن حضورن حوال پتہ منو تیم توین یو ماننی چون تو کیا امیز دیما یہ نہیں تو چھی نبی دنک اش پتہ مگر یہ چھ جناب محمد رسول اللہ اش چھ زہ وچھمت نبی امانت اس خیانت کر وقت کیو میں عزیز ساتھیو مین شاہی جی ہم فرمو دبن درست العلم حتى سرت قطبا بس بنوس کتب مگر کیا پران پران علم پران پران علم پرم تو کتب بنوس شیطان دیتس آواز ہے من سے گئی نماز تو شو یہ دی من سے گئی نماز تراو دبنس کیا ہے دبنس نسا کی ہے ہم کیا پور لا حول ولا قوة الا اور وہ تو شیطان دبنس مشی اوچ آواز بڑھ کر مچ سا جی عبدال گمراہ گوز تاران کا چھنے کی सज्जी शेम करमित अथ आवाज पर गुमरा चोंत में जन कथि फरमावा और वो तो शिष्य दानन अब्दुल कादिर मगर चे छी मुबारक दमस का सच्ची अस दमन सुबह चोक पनन इल्मनी वो तुस नाना पनन इल्मन के नादानो हादा मिन फजल रब्बी हिच नई तवहीद वन शेख अब्दुल कादिर وچ کورن پنن آ سنتی بجر بیان یہ چوئے ہچ نامن توحید ابن عبادت کرج کمس بندگی کرج کمس حقیقی مدد کرن وول چی ذات پاک حضرت اللہ مگر تمہا کورن می عطا تمہا جت نہیں می تمہا کورن می بجر عطا مگر پتنا تراوت نی میانی مریدا دمس کیا ج میانی شاہد اعلان کیا ج میانی پیر دمن جما چھ پتا میون جادو کس چھ جما چھ پتا میون جادی ام جادو کس چھ نن میانی پیر زال یای دتن کریک دپن ایمیان مرید ولبونای میون جاد کوس چی میند مس کوس دپن وا عبدول قادر مشهور اسمی ناچین نو پٹ ونن ساری کیا عبدل قادر مگر پت کیا ون وجدی صاحب عین کمالی ہے یتنا ہت عبد القادر صاحب ناوس کن یوت گژھ پتہ ترز بون کن تہ نظر پت کن تہ نظر میا چی جد امجد جناب محمد رسول اللہ میا چی بڑ باب کائناتو پیغمبر جناب حضرت رسول کی
यही सीरी असरार यही आसुन तो यही भजर बयान करन शेख अब्दुल कादिर अच बुनियादस पेठ वन शेख अब्दुल कादिर जिलानी दबने ख्याल हक कर चकम सुन दामन छुत रोटमुत चकम सुन मुरीद छुक बनियोमुत चकम सुन छुक बनियोमुत ये कर जे पन्नस जाय अहद पैमान परवरदिगार आलमीन अज दि वलियन हुन पोज मोहब्बत करन तौफीक सिरात अल मुस्तकीम अस पेठ पकन तौफीक इमन सिद्दीकीन हि शहदान हि नबीयीन हि सालिहीन हि वत कर अता इमन हुन मोहब्बत कर अता नुरान नुन द्राव सुबह है नुरान नुन द्राव सुबह है जाना गर जाओ नूर पूर पेटे सुबह ऐ जानान मलकन चशदी फलकन मुनदी मलकन फलकन मुनदी तर्जुमान सुन ऐ तर्जुमान सुना ऐ गम प्राण मुशीता शाही लौला गम प्राण मुशीता शाही बड़े खरीदार सुबह ऐ बड़े खरीदार सुबह गनोरा सपद कर खुल के अजीम चरण रहमत छाशो मारो आलम की ताजदा या नबी सलाम या हबीब सलाम सल्लवा क्या मोई चुम असर बाल तज सलाम ये नस्माल खाई थाई बे जंगारो आलम की
یا رسول علیک یا حبیب سلام علیک صلوات ہاں صلوات اللہ علیک صلوات اللہ نبی اثر بدر وای برست بلائی بے مار جن جان چانی کی دی جسم دعوت رسول نازنی نسل صلی علیک یا رسول کرم عمل خان روشن نور پن برم دل معرفت از بائی تین صلی اللہ یا رسول اللہ میانوں حضرت دیوا دیدار پنوی یوان حضرت دیوا دیدار پن یہ سر ڈوٹم اندر عینوں یقین صلی اللہ یا رسول اللہ مے چھم دل دار سوئی سوئی دین و ایمان مے پشرو پان تس شاہ مدین یا نبی چار کر از یا نبی چار کر از دستگیری کروں گا یا نبی پرد تھود تو جان وند ہزاراں درود بذاتِ محمد علیکہ